تے پیارے علی فرماندے نے سونے نبیاں میں اپنی بیوی آئے تواڈی بیٹی فاطمہ نو بھیجیا سی آئے سارا دن کم کاج کر کے آئے چکی چلا چلا کے ہتھاں تے چھالے تک بن گئے نے تے سونے نبیاں کوئی غلام مہیا کر دیو. عالم نے بیان فرمائیاں نے آقا فرماندے نے پہلے نمبر تے سیدنا حضرت خدیجہ الکبریٰ کا رضی اللہ تعالی عنہا نے اور دوسرے نمبر تے سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا نے اور تیسرے نمبر تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ حضرت آسیہ سلام اللہ علیہ نے اور چوتھے نمبر تے آقا فرماندے نے کہ جناب حضرت سیدنا مریم سلام اللہ علیہ نے. اور اے چار ایسیاں عورتاں نے کہ جنہاں نو رب ذوالجلال نے جنت دے اندر ایک الگ مقام عطا فرمایا ہے, فضیلت عطا فرمائی ہے. نبی پاک صلی اللہ علیہ وسلم جس طرح نبی پاک امت واسطے اسوہ حسنہ نے, میں اس بات نو دعوے نال کہہ سکنا آقا جیسا دنیا تے باپ کوئی نہیں, آقا جیسا دنیا تے نبی کوئی نہیں, آقا جیسا دنیا تے خامد کوئی نہیں, آقا جیسا دنیا تے سسر کوئی نہیں. حضرات آقا علیہ الصلوۃ والسلام نو اللہ نے ہر لحاظ دے نال شان عطا فرمائی ہے. اور اگر دیکھا جائے کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اپنیاں بیٹیاں نال بڑی محبت کیتی ہے, بڑا پیار کیتا ہے. اور میں صدقے جاواں نبی پاک صلی اللہ علیہ وسلم اعلان فرما رہے نے تائیں تے رب ذوالجلال نے اہل بیت دا تذکرہ کر دیاں رب اعلان فرما رہے نے, اللہ فرماندے نے انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا. رب ذوالجلال فرماندے نے میں ارادہ کیتا ہے اہل بیت نو ہر گندگی اور ہر پلیتگی تو محفوظ کر دیاں. اللہ فرماندے نے انج پاک کراں کہ جس طرح پاک گرم دا حد ہوندی ہے. میں صدقے جاواں انہاں وچوں حضرت سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہ بھی نے. ایک کون حضرت فاطمہ الزہرا نے اجے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی اے جناب سب تو چھوٹی بیٹی سید فاطمہ الزہرا نے اللہ اکبر وقت ایسا بھی آ جامدا ہے کہ انہاں دی والدہ حضرت خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا اللہ اکبر اے اجے چھوٹیاں نے تے انہاں دی والدہ فوت ہو جاندی ہے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نو میرے آقا نو اے بھی بڑا صدمہ پہنچدا ہے حتیٰ کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم اے جتے آقا دوسریاں بیٹیاں نال میرے آقا محبت کر دینے میرے آقا حضرت فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہ دنال میرے آقا بڑی محبت کریا کر دے. اللہ اکبر میں صدقے جاواں مینوں یاد آیا کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے پیارے صحابی حضرت حذیفہ رضی اللہ تعالی
رضی اللہ تعالیٰ عنہ اینج اپنے گھر دے اندر تشریف فرمانے تے انہاں دی والدہ انہاں نو مخاطب ہوندی ہے آندی ہے وے حذیفہ مینوں اے تے دسنا تینوں کنے کو دن ہو چکے نے کہ تو نبی پاک صلی اللہ علیہ وسلم نال ملاقات کیتی ہے تے حضرت حذیفہ فرماندے نے اما جان چند دن بیت گئے نے کہ میں آقا دنال ملاقات نہیں کی تھی تے ماں غصے اندر آ جاندی ہے اللہ اکبر تے حضرت حذیفہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے نہیں میری ماں تسی ناراض نہ ہو میں انہیں جاواں گا جا کے آقا پیچھے نماز بھی پڑھاں گا تے جا کے آقا دے سامنے درخواست بھی کراں گا کہ سونے نبیا میرے واسطے تے میری ماں واسطے دعا کر دیو اللہ اکبر حضرت حذیفہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے مغرب دی نماز دا وقت ہے تے آندے نے میں انج کر کے مسجد چے پہنچ جانا اللہ اکبر تے میں صدقے جاواں آقا علیہ الصلوۃ والسلام نے انج مغرب دی نماز پڑھا دیتی ہے اللہ اکبر تے حضرت حذیفہ فرماندے نے اللہ اکبر آقا انج کرم در داخل ہو جاندے نے آندے نے میں گیوے نا کہ آقا انج نفل پڑھنے شروع کر دیتے نے حتیٰ کہ شادی نماز دا وقت قریب ہوندا ہے آندے نے آقا جوئی نفلاں تو فارغ ہوئے تے حضرت حذیفہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے میں آقا علیہ السلام دے پیچھے پیچھے چل پینا تے آقا فرماندے نے حذیفہ آقا علیہ السلام دے کنا دے اندر آئے قدماں دی آواز پہ جاندی ہے تے آقا فرماندے نے حذیفہ تے حضرت حذیفہ فرماندے نے ہاں سونیا نبیا تے نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے اللہ اکبر عشاء دی نماز دا وقت ہویا آقا مسجد اندر آ رہے نے تے پیچھے حضرت حذیفہ بھی آ رہے نے تے آقا فرماندے نے حذیفہ ہاں سونیا نبیا آمدے نے حذیفہ تیرے تے بھی اللہ رحم فرمائے تے تیری ماں تے بھی رحم فرما دے آئے میرے آقا نے دعاواں کر دیتیاں نے تے نال آقا مخاطب ہوندے نے اے حذیفہ پیارے ہاں آج تک او فرشتہ جڑا آج رات نازل ہویا ہے اس تو پہلا زمین تے نہیں اتریا آقا علیہ السلام فرماندے نے اے پیارے حذیفہ او فرشتہ رب دی طرفوں سلام لے کے آیا ہے او فرشتہ رب دی طرفوں پیغام لے کے آیا ہے او فرشتہ رب دی طرفوں بشارتاں لے کے آیا ہے آقا فرماندے نے او فرشتہ آیا تے آگے آمدہ ہے سونیا پیاری فاطمہ نو آئے سلام کہہ دیا جے اللہ دی طرفوں سلام آ گیا سبحان اللہ تے آقا فرماندے نے نالے پیغام تے بشارت مل چاندی ہے کہ اللہ نے حضرت فاطمہ نو آئے جنتی عورتاں دا سردار بنا دیتا ہے سبحان اللہ ایک کون حضرت فاطمہ رضی اللہ تعالی عنہ نے میں صدقے جاواں کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم میرے آقا اینا پیار کر دے حضرت فاطمہ تو زہرا دینال کہ اگر میرے آقا علیہ السلام کتے سفر تے جانا ہندانا تے نبی پاک صلی اللہ علیہ وسلم میرے آقا علیہ السلام اپنے سارے کرم دے اندر میرے آقا ملاقات کر کے سب تو آخر دینا میرے آقا علیہ السلام اپنی بیٹی فاطمہ دی گھر اندر پہنچ جام دے اللہ اکبر میرے آقا ٹھہر جام دے اے سفر دے آخر تے آخری ملاقات اپنی بیٹی فاطمہ نال کر لیں دے
تے آقا پھر سفر دا آغاز کرنا شروع کر دیندے اللہ اکبر میں صدقے جاواں میرے آقا علیہ السلام جوئی انج سفر تو واپس آمدے نا تے نبی پاک صلی اللہ علیہ وسلم حضرات سب تو پہلا اپنی پیاری بیٹی حضرت فاطمہ رضی اللہ تعالی عنہ دے کر دے آمدے میرے آقا آپ آکے پہنچ آمدے اللہ اکبر ویغرونا میرے آقا کیویں اپنی بیٹی نہ پیار کر رہے نے میرے آقا کیویں محبتاں کر دے جا رہے نے آقا ہر لحاظ دنال حضرت فاطمہ تو زہرا رضی اللہ تعالی عنہ دا خیال رکھ رہے نے اللہ اکبر میں صدقے جاواں حدیث اندر آمدہ ہے کہ ماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ فرماندیاں نے کہ بعض اوقات حضرت فاطمہ رضی اللہ تعالی عنہ اینج ساڑھے کارم در تشریف لے کے آمدیاں اللہ اکبر ویندیاں نا آج جناب تیاں کارم در آجانا آئے کئیاں نو متھے وٹ بہ جام دینے آئے پائیاں دے بھی مو بن جام دینے پر میں صدقے جاواں ادھر آقا علیہ السلام دی پیاری بیٹی حضرت فاطمہ تو زہرا اینج آقا دی دروازے تیاں دیانا اللہ اکبر توجہ کرے آجے اور تیاں والے ہو میرے آقا اپنی بیٹی نہ کننا پیار پہ کر دینے اللہ اکبر حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندیاں نے کہ جویں بیٹی فاطمہ کرم درام دینا تے آقا جتھے بیٹھے ہوندے آقا اس جگہ تو اٹھ بہندے میرے آقا کھڑے ہو جامدے میرے آقا اینا دب اپنی بیٹی دا کر دے میرے آقا اینا احترام میرے آقا اپنی بیٹی فاطمہ دا کر دے حضرات تھی بس نہیں میرے آقا اٹھ دے آئے اپنی پیاری بیٹی فاطمہ دے آئے اپنے جناب متھے دان اور نام دی جناب پیشانی دا بوسا لیم دے آقا پیار کر جام دے آقا محبتاں تقسیم کر دیم دے اللہ اکبر تے آقا جس جگہ تے بیٹھے ہوں دے میرے آقا پوتھے نہیں سن بیا کر دے آئے آقا پھر جتھے بیٹھے ہوں دے آئے اپنی پیاری بیٹی فاطمہ نو اس جگہ تے بٹھا دیم دے سبحان اللہ میں صدقے جاواں میرے آقا انج کر کے اپنی بیٹی نال پیار کر دے نظر آئے کئی دفعہ انج بھی ہوندا کہ آقا جدو اپنی بیٹی دے گھر اندر جام دے سبحان اللہ دی حضرت فاطمہ تو زہرا رضی اللہ تعالی عنہ انجی جویں آقا اللہ اکبر آمدے تیس ہائے بیٹی آمدی تے آقا استقبال کر دے انجی بیٹی آئے اللہ اکبر اپنے کرم در ہوندے تے آقا آمدے تے بیٹی بھی انج کر کے استقبال کر لیں دی آئے آقا دا چہرہ اللہ اکبر جمعہ کر دیاں آئے آقا نو بوسے دیا کر دیا اللہ اکبر سبحان اللہ ایک کون حضرت فاطمہ تو زہرا رضی اللہ تعالی عنہ نے آئے میرے آقا علیہ السلام نے میں تنی آکیا آئے فاطمہ تو ابھی ذات منی میرے آقا فرمان دینے لوگو میری بیٹی فاطمہ میرے دل دا ٹکڑا ہے کو سبحان اللہ میرے آقا فرمان دینے فاطمہ تو بیزات منی اللہ اکبر آقا فرمان دینے فامن بازات میرے آقا فرمان دینے آئے میری بیٹی فاطمہ آئے میرا دے جگر گوش ہے
میری بیٹی فاطمہ میرے دل دا ٹکڑا ہے آیا کام دینے اللہ اکبر حدیث اندر آمدہ ہے میں پڑھ رہا سا سنو گے تے دل ٹھر جائے گا آقا فرماندے نی پیاری ہے بیٹی ہے جڑا تیرے نال بغض رکھ دینا اللہ امدے تے ناراض ہو جاندہ ہے سبحان اللہ آویغ لے ہے نبی دی تی دی محبت ہے اپنے دل اندر رکھیں گا نا تے عرشاں والا رب بھی محبت تیرے واسطے رکھے گا تے آقا فرماندے نے فاطمہ تو بھی ذات ملنی آقا فرماندے نے فاطمہ اے تے میرے دل دا ٹکڑا ہے اے تھے جگر گوشائے آقا فرماندے نے جن نے فاطمہ نو تکلیف پوچھائی آقا فرماندے نے انہیں میں محمد نو دکھ دیتا صلی اللہ علیہ وسلم حضرات کون سیدہ فاطمہ نے اللہ اکبر ہے دکھ درد دے اندر آئے اپنے باپ دا سہارا بنوالیاں اللہ اکبر ادھر نبی پاک صلی اللہ علیہ وسلم میرے آقا ہیں جی مسجد آئے میرے آقا ہیں جی بیت اللہ دے اندر میرے آقا ہیں جی نماز پڑھ دے جا رہے نے آئے آقا سجدے اندر پہنے اللہ اکبر تے ابو جہل دین دے گنڈیاں نے اے جناب مشورہ کیتا آئے کیوں نہ آقا نو تنگ کیتا جائے اے نا کافرانے آئے نبی پاک صلی اللہ علیہ وسلم میرے آقا سجدے اندر پہنے آئے میرے آقا دی اونٹ دی اجری لے آکے رکھ دی دی ہے حضرت عبداللہ بن مسعود فرماندے نے آئے میرا جسم لاغر سی آئے میں تے ہمت نہیں سان کر سکتا اینجے پیغام پیش دیتا نہیں پیاری بیٹیے تیرے باپ تینج کر کے اجری سر دیتی گئی ہے اللہ اکبر تے سیدہ فاطمہ تو زہرا رضی اللہ تعالیٰ عنہ اینجے دوڑ دیاں جاندیاں نے میرے آقا اینج حرم اندر آقا نماز پہ پڑھ دینے آقا سجدے وچ پہنے اللہ اکبر آئے پیاری بیٹی فاطمہ آ جاندی ہے آئے اونٹی ایک گندی ہوجری آئے اپنے پیارے ہتھاں دینا ہے اللہ اکبر اینج ہوجری اتارنا شروع کر دیتی ہے آئے نالے آوازاں دیندیاں نے نالے روندی نے تنالے بعد دعا کر دیندیاں نے اللہ جنہ میرے باپ تی ظلم کی دے اللہ انہاں نو عبرت دا نشان بنا دے آوین دے نا آجو عبرت دا نشان تے نظر آمدے نے اللہ اکبر آج بھی جائیں گا نا اللہ اکبر حرم دے اندر آئے ابو جہل دے کر اندر لٹھینا بن گئیاں رب نے عبرت دا نشان بنا کے رکھ دیتا اے نبی دی بیٹی بد دعا کر رہی ہے اے اجری اتر گئی ہے آقا نماز تو فارغ ہو جام دینے آقا پیار کر دینے اپنی بیٹی نو آقا چھپ کرام دینے اللہ اکبر اور ویرو پھر ایسا بھی علمہ چاندہ ہے اے جنگ احد اے نبی پاک صلی اللہ علیہ وسلم نو اے میرے آقا نو زخم پہنچام دینے اے پیاری بیٹی فاطمہ رضی اللہ تعالی عنہ اے آقا دی مرہم پٹی کر دیاں نظر آ جام دیاں نے اللہ اکبر حتیٰ کہ کھجور دی چھال اے چلکے ساڑ کے جلا گئے ہائے میرے آقا دے زخمات تے لگام دیاں جاندیاں نے حتیٰ کہ خون روک جاندہ ہے اللہ اکبر او پیارے کون سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہ اللہ اکبر ویلہ ایسا بھی آمدہ ہے اللہ اکبر
جوان ہو جاندیاں نے اللہ اکبر تے حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ اللہ اکبر انام دی خواہش ہے کہ میں آقا دی بیٹی فاطمہ دے نال جناب میرا نکاح ہو جائے حضرت علی المرتضی آپ تے شرماندے نے تاکہ ساتھیاں دے نال اینا مشورہ کیتا تے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے اے صحابہ پیغام دے دے نے سونیا نبیاں حضرت علی المرتضی تواڈے چچا دے اللہ اکبر تواڈے جناب اللہ اکبر جناب حضرت علی المرتضی جڑے نے اے جناب دعویٰ کر رہے نے اور ذہن رکھ دینے کہ حضرت فاطمہ نال نکاح ہو جائے اللہ اکبر میں صدقے جاواں آقا انج آئے نا تے آکے آندے نے آقا ہم دینے نہیں میری بیٹی فاطمہ اگر تیری اجازت ہوئے نا اللہ اکبر تے علی پیارے نال تیرا نکاح نہ کر دیتا جائے اللہ اکبر اے سیدہ فاطمہ تو زہرا رضی اللہ تعالی عنہا اے خاموشی دا اظہار کر رہیاں نے اللہ اکبر تے آقا سمجھ آمدے نے اللہ اکبر ہیں جی آقا صحابہ آمدہ تشریف فرمانے آقا فرماندے نے اے میرے صحابہ آج تھوڑا ہی وقت گزرے ہے میرے کول حضرت جبریل آئے نے اللہ اکبر اے نکاح تے اللہ نو بھی پسند ہے اے جوڑا تے عرش برین والے رب نو بھی پسند ہے اے آقا نکاح واسطے تیار ہو جاندے نے آقا فرماندے نے میرے صحابہ علی نو پوچھو تے صحیح نا حق مہر واسطے اندے کل کی اللہ اکبر تے فرماندے نے میرے کول لوہے دی زرہ موجود ہے اللہ اکبر حق مہر طے ہو جاندا ہے اللہ اکبر ویرو اللہ وہ ویلا یاد کرو نا آئے ماواں سراں تو چلیاں جائے آئے بیٹیاں تے اللہ اکبر اس دور دے اندر آئے تیاں تے کملیاں ہو جاندیاں نے اللہ اکبر ایتیاں تے پریشان ہو کے رہ جاندیاں نے اے ویلے ایسے ہوندے نے اے جناب رخصتی دے ٹائم اگر باپ نظر نہ آئے تے پھر بھی دل ڈول جاندا ہے اے ماں نظر نہ آئے اے تیدا پھر بھی دل ڈول جاندا ہے اے جمن والی آج مینوں نظر نہیں آندی پئی جنہیں ساری زندگی اللہ اکبر میرے نال محبتاں کیتیاں آج میں گھر چھڈ کے اپنی ماں دا چاہ رہیاں تے آج میری ماں ختیجہ مینوں یاد آئے نظر نہیں آمدی پئی حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندیاں نے ادھر نبی پاک صلی اللہ علیہ وسلم دیاں اینڈ ساریاں بیویاں اینڈ گھر وچ تشریف فرمانے تے آقا فرماندے نی ام سلمہ میری بیٹی فاطمہ نو تیار کر دیو میری بیٹی فاطمہ نو نکاح واسطے تیار کر دیتا جائے اللہ اکبر میں صدقے جاواں آقا علیہ الصلوۃ والسلام آج اپنی بیٹی دے اس رخصتی دے موقع تے میرے آقا روندے جا رہے نے اللہ اکبر میرے آقا علیہ السلام نو اے آج اپنی بیوی پیاری ختیجہ یاد آ جاندی ہے میرے آقا علیہ الصلوۃ والسلام نے او پیاریو اپنی زندگی دے اندر میرے آقا علیہ السلام اے اپنی ختیجہ نو یاد کریا کر دے اے قربانی دے دن ہوندے تے میرے آقا فرماندے گوشت قربانی دا اے خرید ختیجہ دیاں سہیلیاں دے گھراں تک بھی پہنچا دیتا ہے پہنچا دیتا جائے حتیٰ کہ
کے آقا خدیجہ گرے کر دے ادھر حضرت سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہ حضرت ام سلمہ اے ساری نبی دیاں بیویاں اے نبی دی چھوٹی بیٹی حضرت فاطمہ تو زہرا رضی اللہ تعالی عنہ اللہ اکبر رخصتی دا جوڑا پہنا دیتا گیا ہے سادہ جا لباس ہے اللہ اکبر پہنا دیتا گیا ہے اللہ اکبر تے میرے آقا فرماندے نے تھیے آج میرے گھر وچوں جا رہی ہیں تے اپنے علی خاوند نو تے یہ پریشان نہ کری اے دکھی ہو گئے میرے گھر دے اندر نہ آئی میرے آقا فرماندے نے نی پیاری تھیے علی ماڑا ہے وے علی غریب ہے وے پر علی دل دا ماڑا نہیں علی ماڑا ہے وے پر دل دا ماڑا نہیں میرے آقا فرماندے نہیں تھیے میرے پیارے علی نو دکھ نہ پہنچائی اگر کوئی وجہ بن جائے تے آپس اندر مشورہ کر لیا جائے اللہ اکبر نیتی یہ ناراض ہو کے میرے دروازے تے نہ آ جائی میرے آقا اپنی بیٹی نو انج کلیجے نہ لایا ہے تے آقا نالے وصیت فرمان دے چاہ رہے نے آئے تیاں والی ہو او ٹائم بھی ایسا ہوندہ ہے آئے میرے آقا علیہ السلام انج رون دے چاہ رہے نے آئے کر دے اندر ساریاں زواج مطہرہ انجی چکیبہ جام دیئے اللہ اکبر تے نبی دی بیٹی آج اپنے گھر دی اندر جا رہی ہے خاوند دے گھر دی اندر جا رہی ہے پیارے ہو میرے آقا علیہ السلام نے اللہ اکبر اپنی بیٹی نو الوداع کیتا میرے آقا نے رخصتی کر دی تھی ہے نکاح ہو جاندہ ہے اللہ اکبر کون حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ آئے دن پر یہودیاں دیاں مزدوریاں کر کے اللہ اکبر حضرت علی اناج لے کے آیا کر دے اللہ اکبر تے بعد کات حضرات ایسا بھی ٹائم آمدہ کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی اے پیاری بیٹی آئے سیدہ فاطمہ تو زہرا آئے آپ اپنے ہاتھاں نال چکی چلام دیاں او ویرا ذرا غور تے کرنا آج میاں بیوی دے اندر ایسے واسطے تے محبت ختم ہوندی نظر آمدی ہے اگر خامد نو پتا ہوئے نا کہ میری بیوی نے محبت نال کھانا پکایا ہے میری بیوی نے پیار نہ روٹیاں پکا لیاں نے اللہ اکبر تے خدا دی قسم انعام دردار نے جے پیسہ دی پر ہون آل کی ہے اللہ اکبر ادھر جاؤ بیوی بھی پئی ہے ادھر 9-10 بجے آنکھ کھول دی ہے آمدی ہے جناب انج کرو نا اللہ اکبر اے جناب ہوٹل تو پھاڑ لیو اینا بچیاں واسطے میل ہے پر او بھی تے محسینہ او بھی تے جناب اللہ اکبر بیوی سا اللہ اکبر تربیت میرے آقا دی سی حضرت فاطمہ رضی اللہ تعالی عنہ آپ چکی چلا کے آٹا پیس کے تے جناب آٹا تیار کر دیاں حتیٰ کہ کنویں تو آپ پانی پر دیاں تے مشکیزے اٹھا کے حضرات کندے تے چنڈیاں پہ گئیاں آئے چکی چلا کے حتیٰ تے چھالے پان جام دینے تے ایک دن حضرت علی المرتضی فرمان دینے نی میرے گھر والی ہے نی پیاری فاطمہ تیرے ابا جان گل تے غلام آمدے نے جا کے اپنے ابا جان نو کہہ دینا اے ابا جی ویکھو نا تہاڈی بیٹی آئے دن پر اللہ اکبر کر دے کم کر گئے آئے اتام تے چھالے تک بن گئے آئے مسکیزے اٹھا کے آئے چڑیاں تک بن گئیاں حضرت علی المرتضی
رضی اللہ تعالی عنہ دے قائم تے اللہ اکبر حضرت فاطمہ تو زہرا این اپنے گھر وچوں چل پیندیاں نے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے گئے میرے آقا کل غلام آئے نے اللہ اکبر تے ساتھی تشریف فرانے تے آکے بیٹی بے جاندی ہے اللہ اکبر آیا کہ کوئی سوال نہیں کیتا اللہ اکبر بے جاندیاں نے تھوڑی دیر بیٹھیاں نا اللہ اکبر تے آقا اسلام دے کولوں انج اٹھ کے گھر اندر آ جاندیاں نے اللہ اکبر تے میں صدقی جاواں اے آقا اٹھے نا اللہ اکبر تے آقا اپنی بیٹی فاطمہ تو زہرا رضی اللہ تعالی عنہ دے کر میرے آقا پہنچ جاندے نے اللہ اکبر آقا علیہ السلام نا تشریف لے آئے اے حضرت علی تے حضرت فاطمہ تو زہرا این ایک کپڑے دے اندر نے تے آقا تشریف لے کے آ جاندے نے آئے پتہ چل گیا تے آقا فرماندے نے پیارے فاطمہ تیے مینوں تے دسنا میرے کول آئی سے تے کیویں آئی سے ادھر حضرت فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہ خاموش نے تے پیارے علی فرماندے نے سونیا نبیاں میں اپنی بیوی آئے تواڈی بیٹی فاطمہ نو بھیجیا سی آئے سارا دن کم کاج کر کے آئے چکی چلا چلا کے ہتھاں تے چھالے تک بن گئے نے تے سونیا نبیاں کوئی غلام مہیا کر دیو آئے تھک جاندیاں نے آئے تھکاوٹ ہو جاندی ہے اللہ اکبر تے نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے آقا فرماندے نے پیاریو غلام تے جڑے ہے او تے میں سارے تقسیم کر دیتے اللہ اکبر ہون کوئی میرے کو ایسا غلام نہیں ہے تے آقا فرماندے نے دیئے میں تینوں ایک وظیفہ ایسا دسنا اگر وہ وظیفہ کریں گے نا آئے دن پر دیاں تھکاوٹاں اتر جان گیاں اگر وہ وظیفہ کریں گے نا او تے خواہ جناب آئے غلام نالو بہتر ہو جائے گا سبحان اللہ آئے میری ماں تے بہن آن والے آئے سیرت فاطمہ دا پیغام نوٹ کرے آجے ادھر آقا فرماندے نے دیئے جدو سارا دن کم کر کر کے آئے جدو تھک جانی ہے آک جانی ہے نیتیے بستر تے جائے نا آئے ابا جان کی کرنا ہے آقا فرماندے نہیں دیئے آئے 33 مرتبہ سبحان اللہ پڑھ لیا کی پڑھ لیا اوکے پڑھنا گاج کے بولو 33 مرتبہ سبحان اللہ پڑھنا آئے مزدورو تسی بھی تھک جام دے آئے نبی دا اللہ اکبر وظیفہ لے جاؤ اہل بیت دا ورد لے جاؤ نا آقا فرمان دے نیتی ہے 33 مرتبہ سبحان اللہ پڑھنا 33 مرتبہ الحمدللہ پڑھنا 34 مرتبہ آقا فرمان دینے تو یہ 34 مرتبہ اے اللہ اکبر پڑھ لے تو یہ اللہ تینوں سکون بھی عطا کر دے گا اللہ تھکاوٹاں تیریاں دور کر دے گا سبحان اللہ حضرت کون حضرت سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا اللہ ذوالجلال دی قسم ہے اللہ اکبر آقا السلام ہے اپنی بیٹی نال بڑی محبت کر دے ایک ویلہ ایسا بھی آ جامدہ ہے حضرت علی دا ذہن بند ہے کہ میں ابو جہل دی بیٹی دنال نکاح کر لاں اللہ اکبر تے حضرت فاطمہ رضی اللہ تعالی عنہ اے جلدی دنال اپنے باپ دے گھر اندر پہنچ جامدیاں نے اے شکایت لا دیتی ہے تے آقا فرمان دینے اے نہیں ہو سکتا اے اللہ تے اللہ اکبر
जिथे अल्लाह दे रसूल दी बेटी होवे उथे अल्लाह दे दुश्मन दी बेटी एक बंदे दे निकाह अंदर आ जाए, अल्लाह अकबर, नहीं हो सकता। आका फरमाते ने हाय मैं अपनी जनाब बेटी दा रिश्ता हजरत ज़ैनब दा निकाह अबुल आस नल कीता, अबुल आस मेरा बिर रुबे नल कीता। आका आमदे ने ठीक है काफर है ओ जनाब मुशरिक सी, अल्लाह अकबर, पर ओ गल दा सच्चा सी, ओ गल दा भग्गा सी, पर ए नहीं हो सकदा। ए जनाब अबू जहल जेड़ा ए ते रब दा दुश्मन है ते मैं अल्लाह अकबर दुश्मन दी बेटी ते नबी, अल्लाह अकबर, अल्लाह दे दुश्मन दी बेटी, आए अल्लाह दे नबी दी बेटी, आए एक बंदे दे घर अंदर कठियां नहीं रह सकदियां। मेरे आका नु अल्लाह अकबर गुस्सा आया, मेरे आका फरमांदे ने नहीं हो सकदा। आका कसम उठा लेंदे ने, हजरत अली उल मुर्तजा रजी अल्लाह तआला नु फरमांदे ने मेरे तक पैगाम पहुंच जांदा है, अल्लाह अकबर। इधर आका इस्लाम दे प्यारे से ए प्यारे धमाद हजरत अली उल मुर्तजा रजी अल्लाह तआला नु फरमांदे ने सोनिया ए नहीं हो सकदा, मैं तुहाडा दिल नहीं दुखावांगा, मैं तुहाडी बेटी दा दिल नहीं दुखावांगा। आका फरमांदे ने इंज मेरी बेटी दा दिल दुखेगा, आए अल्लाह दे दुश्मन दी बेटी दे नाल रहेगी। आका फरमांदे ने मैनू बर्दाश्त नहीं है, अल्लाह अकबर। आ वेख ले मेरे आका नू किन्ना एहसास अपनी बेटी दा है, अल्लाह अकबर। आका सदमा बर्दाश्त नहीं करदे अपनी प्यारी बेटी दा, अल्लाह अकबर। सोने पेरे काला में साबी आ जांदा है कि नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम मेरे आका ली सलातो वसलाम, अल्लाह अकबर, आखिरी वेला मेरे आका ली सलातो वसलाम आए अपने बिस्तरे हालत ते तशरीफ फरमाने ते हजरत जनाब फातिमा तो ज़हरा रजी अल्लाह तआला अन्हा आए अब्बा जान नू मिलन वास्ते आ जांदियां ने। मेरे आका गुल आइया ना, अल्लाह अकबर, मैं सदके जावा मैनू याद आया हजरत आयशा सिद्दीका का रजी अल्लाह तआला ना फरमांदियां ने कि जिवें आका चलिया कर दे आए जिवें आका दी चाल ते ढाल सी ना इंज हजरत फातिमा चलिया कर दियां। सुभान अल्लाह सुभान अल्लाह, जिवें आका बैठम दा उठम दा चलम दा तरीका हुंदा इंज आका सलाम नाल मिलदा जुलदा आए प्यारी बेटी फातिमा दा भी हुंदा, अल्लाह अकबर। मेरे आका सलातो वसलाम इंज अपनी बेटी नु बुलाया, आए बेटी घर अंदर आई है ना, अल्लाह अकबर। ते आका फरमांदे ने नहीं फातिमा मेरे करीब ते आना, अल्लाह अकबर। ते मां दी आयशा फरमांदियां ने रजी अल्लाह तआला ना फरमांदियां ने हाय आका ने सज्जे या खब्बे बिठा लिया है ते आका फरमांदे नी फातिमा प्यारी है, अल्लाह अकबर। आका अपनी बेटी दे कान अंदर सरगोशी कर देंदे ने ते हजरत फातिमा तो ज़हरा मुस्कुरा पेंदियां ने, अल्लाह अकबर। आका ने फिर सरगोशी की थी, आए कान अंदर ऐसी बात कर दी थी है, अल्लाह अकबर। कि आका इस्लाम फरमांदे ने दी है मैनू इंज महसूस होंदा है, अल्लाह अकबर। पहला इंज कदी नहीं होया कि जबरील साल अंदर एक दफा मेरे नाल कुरान दा दौर करदा सी, इस दफा हजरत जबरील ने 2 दफा कुरान दा दौर कीता ते मैनू ये लगदा नहीं दी है मेरा आखिरी वक्त करीब करीब है। ते आका फरमांदे ने मेरे आका ने जदों इन्नी
بعد کہہ دیتی اے بیٹی دیاں تے ہچکیاں بچ جاندیاں نے اے زارو کی رونا شروع کر دیتا تے آقا پھر فرماندے نہیں دیئے جدو میں دنیا تو جاؤں گا اے سب تو پہلے اہل بیت اندر اے جنت اندر سب تو پہلا ملاقات ہوئے گی تے تیری میری ہوئے گی سبحان اللہ حضرت عائشہ حضرت فرماندیاں نے اللہ اکبر اے جناب اے جو آقا دنیا تو چلے گئے اے آقا دی زندگی دے اندر آندیاں میں پوچھ دی رہی نہیں تھیے مینوں داستے زینا کہ آقا نے گیا گیا سی اے راز رکھیا پر آقا جدو دنیا تو گئے پھر راز فاش کر دیتا اللہ اکبر ویکھ لو نا اللہ اکبر آقا انج کر کہ اپنی بیٹی نال سرگوشیاں تے آقا بشارتہ جنت دیاں سنام دے جا رہے نے اللہ اکبر ویریو پر صحابی عالم آ جامدہ ہے کہ جگام دے پیر رب دے حبیب علیہ السلام میرے آقا کافی بیمار ہو جامدے نے حضرت فاطمہ زہرا رضی اللہ تعالی میرے آقا دے گول بیٹھیاں اے ابا کر اے اللہ میرے باپ تھی تکلیف حضرت فاطمہ عرض کر رہیاں نے نالے زارو کی تار روندیاں جاندیاں نے اے اب اللہ میرے باپ تھی تکلیف اے میرے گلا جری نہیں جاندی اللہ اکبر انج دروازہ کھڑکیا اے پوچھن والے پوچھیا نا اے دروازے تے کون آ گیا اللہ اکبر تے آقا فرماندے نے دروازے تے کوئی آج نبی کوئی صحابی نہیں آیا اے بلکہ باج دروازے تے آ گیا ہے اے جڑا دروازے تے آمدہ ہے آج تیرے باپ دے دروازے تے آ رہے ہیں تے دستخط دیکھ آ رہے ہیں اے تے پوچھدا بھی نہیں تے بچے یتیم کر دیندہ ہے اے تے پوچھدا بھی نہیں اے تے ویمدہ بھی نہیں اے خوشیاں اللہ اکبر ہم دیر کر دیندہ ہے اے بیٹی روندی ہے بھئی اے اپنے باپ دے آخری وقت رو بیندیاں جا رہیاں نے میرے آقا علیہ السلام انج پیالہ پانی دا میرے آقا انج اپنا ہاتھ ڈبون دینے آقا اپنے چہرے تے مار دے جام دینے اللہ اکبر تے آقا نالے دعا کر دینے اللہم بالرفیق الاعلی میرے آقا دعا پڑھ دینے کدی آقا فرمام دینے لا الہ الا اللہ اللہ اکبر تے آقا اپنی پیاری بیٹی نو دلاسا دے نے تے مولا طرف اٹھے آمدے نے بیٹی پیاری دل دا ٹکڑا اے رابی نائی بیٹی پیاری دل دا ٹکڑا اے رابی نائی اے جو یتیم کردہ بھالا اج کرن تو سانو آیا ماں پیاں گولوں بال ایانے لے جاوے زور لگا کے آج عائشہ حفصہ زینب تائی آج عائشہ حفصہ زینب تائی بیوہ کر دکھلاسی ہائے بیٹی پیاری آج تینوں مینوں وقت بٹھاون آیا آباد کنندہ ہین قبران شہر کرے ویرانا موت پیالہ کا کی فرماندے نے موت پیالہ پلاوے سبنا آج مینو پلاون آیا انا للہ و انا الیہ
راجعون. آئے آپ آج بیٹی فاطمہ دے سامنے آئے پہلا تے بچپن تے ماں تر گئی. آج آقا علیہ السلام بھی آئے اپنی بیٹی نو جدائیاں دیکھے چلے گئے. اللہ اکبر. او ویرو کون حضرت فاطمہ نے سیرت نگاراں نے لکھیا ہے کہ حضرت فاطمہ تو زہرا آئے آقا علیہ السلام دی وفات تو بعد اللہ اکبر تقریباً 6 مہینے تک زندہ رہی نے. ہم نے کسے نے ہسدیا نہیں ویکھیا. حضرت فاطمہ نو مسکرام دیا نہیں ویکھیا. اللہ اکبر. او تیاں والے اللہ اکبر. آج تے پتران دا لوکاں نو بڑا چاہے پر ایک میں بات دعوے نہ لگاں گا جیڑی تکلیف تینو پہندی او پتر نو نہیں جے پہنچ سکدی. جیڑی دعا تیرے واسطے اے تیرے مارے واسطے تی کر دیندی ہے نا او کوئی نہیں جے کر سکدا. آنا جا اپنیاں تیاں نو اللہ اکبر سکھ دیا کر. آئے کون حضرت فاطمہ نے میں صدقے جاواں حضرت علی المرتضی کہ رضی اللہ تعالیٰ عنہ اینا وصیت کر دیتی ہے. اے علی پیارے ہائے جدو میں دنیا تو جاواں گی اللہ اکبر ہائے زندگی دے اندر میں بے پردگی دا مظاہرہ نہیں کیتا تے پیارے علی جدو میں دنیا تو جاواں گی تے میرے جناب جنازے نو رات دے ٹائم اٹھایا جے. کدو اٹھایا جے؟ ہائے میریاں ماما پہنا واسطے ایک واضح پیغام ہے. آج ہر کوئی حمد ہے کہ میں اہل بیت دی شان نو ماننا. آج میریاں ماما پہنا بھی کراں دی اندر جا کے جناب محفلاں پڑھ دیاں نے. اے کیوں پڑھ دیاں جے؟ اے اہل بیت نال پیار بڑا ہے, نبی دی بیٹی نال محبت بڑی ہے. او میں صدقے تے قربان جاواں رب کعبہ دی قسم ہے اور میرے نبی دی پیاری بیٹی حضرت فاطمہ تو زہرا رب کعبہ دی قسم ہے دنیا جہان تے ایسی حیات باقرہ عزت والی تینوں کسی دی نظر نہیں آئے گی.